نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو۔ اللہ فرمان دین الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ میں صدقی جاواں اللہ ذوالجلال اس کتاب دی صفائی رب خود بیان فرما رہے نے۔ اللہ فرمان دے نے ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا ان دے اندر کسے قسم دا شک ہے ہی کوئی نہیں، فرمایا ھدی للمتقین، ہدایت متقین واسطے۔ اللہ فرمان دینے الذین یؤمنون، اللہ فرمان دینے ایمان والے تے او لوگ نے نا، فرمایا الذین یؤمنون بالغیب، فرمایا جڑے غیب تے ایمان لے کے آئے نے۔ غیب تو مراد کی ہے اسا اللہ نو تے ویکھیا کوئی نہیں، اسا نو قرآن تو ہی پتہ چلے اسا خدا نو ویکھیا تے ہے کوئی نہیں، پر ایمان لے کے آئے اس کتاب دے ذریعے۔ او سونیا اسا جنت نو تے ویکھیا کوئی نہیں، پر پھر بھی ایمان لے کے آگئے۔ اسا جہنم نو تے تکیا کوئی نہیں، پھر بھی ایمان لے کے آگئے۔ پہلے انبیاء نو ویکھیا تے کوئی نہیں، پھر بھی ایمان لے کے آئے ایمان والے۔ اللہ فرمان دینے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، فرمایا ایمان والے تے او لوگ نے، فرمایا جڑے غیب تے ایمان لے کے آئے نے، فرمایا ویقیمون الصلاۃ، پھر نماز نو بھی قائم کر لیندے نے، فرمایا ومما رزقناہم ينفقون، فرمایا جیڑا میں رب ذوالجلال نے انہاں نو رزق عطا فرما دیتا ہے، پھر اس رزق وچوں نا میرے رستے اندر بھی خرچ کر جاندے نے۔ میں یہ دس رہا سا آ ویکھو نا اللہ ذوالجلال نے او ایمان والیاں دی علامت بیان فرما دیتی ہے۔